الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم سبحان الله ما شاء الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. سبحان الله. ومقام الآخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبتنا خود پاک پڑھیے الصلاة. سامنے بنا تو بندیاں ہوں دوڑ کے سیر تو جو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. بلند آواز پڑھو الصلاة والسلام علیکہ یا بے مثال بے مثال گر علیہ گر علیہ در علیہ. مل کے سارے کہہ لو بے مثال بولو گر علیہ گر علیہ در علیہ. گون پہ جائے بے مثال گر علیہ گر علیہ در علیہ. سارے ولیاں دا پیر حیدر. سارے ولیاں دا پیر حیدر. آقا مدنی دا پیر حیدر. سارے ولیاں دا پیر حیدر. آقا مدنی دا پیر حیدر. کعبہ بنیا کعبہ بنیا گر علیہ. کعبہ بنیا بولو گر علیہ گر علیہ در علیہ. بے مثال بولو گر علیہ گر علیہ در علیہ. جگ دی سانو لوڑ کیے جگ دی سانو لوڑ کیے. جگ تے حیدر دا جوڑ کیے. جگ دی سانو لوڑ کیے. جگ تے حیدر دا جوڑ کیے. کیوں جگ تے پارا جگ تے پارا
تے پارا کمبر علی دا جگ تو پارا کمبر علی دا گر علی دا در علی دا سارے جگ تو بے مثالے گر علی دا گر علی دا در علی ساڈا سارا ساما علی دا ساڈا سارا سامان علی دا جند علی دی ایمان علی دا ساڈا سارا سامان علی دا جند علی دی ایمان علی دا دل علی دا بولو دل علی دا اے سر علی دا دل علی دا سر علی دا گر علی دا در علی دا ایڈا ظالم او جو ہووے ایڈا ظالم او جو ہووے پاوے کئی لکھ فوج ہووے سب تو پارا سب تو پارا اصغر علی دا سب تو پارا بولو اصغر علی دا گر علی دا علی دا ایک مرتبہ مل کے کہہ لو اعتکاف والے بھی کہہ سکتے ہیں بے مثالے گر علی دا بے مثالے گر علی دا گر علی دا در علی دا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعام دار مدنی تاجدار محبوب پروردگار احمد مصطفیٰ حمائم کسان شافع روز جلال حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دی بارگاہ کے اندر ہدیہ درود و سلام نذرانہ عقیدت پیش کرنے تو بعد گرامی قدر واجب الاحترام عزیز دوستوں پیارے بزرگوں نوجوان ساتھیوں بھائیوں بچوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رمضان المبارک دا اج 25واں روزہ ہے، جمعۃ الوداع ہے۔ میں آپ احباب کی خدمت کے اندر سیرت حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم دے عنوان تے آپ احباب دے نال گفتگو کرنا چاہنا۔ دعا ہے کہ اللہ تعالیٰ میری زبان تے کلمہ حق جاری فرمائے اور میرے سمیت منو سنا کے آپ نو سن کے اللہ رب العالمین عمل کر کے زندگی نو بہتر بنانے دی توفیق عطا فرمائے اور اہل بیت اطہار دے نال اللہ پیار اور محبت دی دولت اللہ رب العالمین سب نو عطا فرمائے۔ سامعین محترم، آج اساں علی علی بھی کرنی ہے انشاءاللہ، اور اپنے عقیدے نو بھی اسی مد نظر رکھنا ہے کہ اسی علی علی کرنے ہاں تے کیویں کرنے ہاں اور کیویں علی علی کرنا چاہیے ہے۔ کچھ بولو سبحان اللہ۔ تو قرآن کریم کے وچوں دو مقامات کو آپ احباب کی خدمت کے اندر میں تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے۔ پہلے نمبر تے چوتھا سپارہ پہلا رکوع اللہ رب العالمین نے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ اللہ نے فرمایا اللہ دی رسی نو مضبوطی نال پھڑ لو، اللہ دی رسی نو مضبوطی نال پھڑ لو۔ ہن عرض کیتی یا اللہ
हुक्म दे दिता मजबूती ने रस्सी नूं फड़ लवो। या अल्लाह सानू तो रस्सी को नज़र नहीं आती, बज़ाहिर कोई किसी के घर में या कोई मस्जिद के वेड़े में या कोई छत से कोई मीनार से चढ़ के बंदा कोई वेखे, कोई फुट कोई 2 फुट कोई 4 फुट किसी को रस्सी नज़र आती है? बोलो तो सही ना यार, कोई रस्सी किसी को नज़र आती है? नहीं आती। जेडे चुप बैठे हो शायद उन्होंने आती हो, किसी को अल्लाह ने उतो रस्सी लमकाई हो थले, वो जड़े जाके शाम को फड़ लेंदे हो। या अल्लाह तू आख्या रस्सी फड़ के असीं फड़ लेंदे आ, अल्लाह की बज़ाहिर को रस्सी नज़र नहीं आती। अल्लाह ने फरमाया रस्सी फड़ लवो सारे मिलके मजबूती दे नाल, ते फिरकियां विच ना बट जाया जे, अलग अलग ना हो जाया जे, सारे इकट्ठे हो जाओ। यानी अल्लाह नूं इकट्ठ पसंद है। तो सामीने मोहतरम, अल्लाह ने फरमाया कि मेरी रस्सी नूं मजबूती दे नाल फड़ लवो। मैं भी पढ़ लिया, तुसां भी सुन लिया, अल्लाह दी रस्सी है वे, अल्लाह दी रस्सी नूं मजबूती नाल फड़ लवो। ना मैनू को समझ आई ना तुहानू को समझ आई, समझ मैनू ना आवे या तेनू ना आवे, इहदे विच मेरी अकल दा तेरी अकल दा कसूर हो सकदा है, लेकिन ये अल्लाह दा कुरान है। अल्लाह दे कुरान दा कुछ ना कुछ मतलब है ना। अल्लाह दे कुरान दा मतलब ते कुरान दा मतलब ते है ना। ये कुरान जिहड़े कोई बेमानी ते बेमतलब ते आया नहीं, अल्लाह दे कुरान दा कोई मतलब ते है ना। इहो ही गल आमना दे लाल इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे सहाबा ने पढ़ लई। कुरान करीम पढ़िया ना, जदों उन्होंने पढ़िया वातसिमू बिहब्लिल्लाहि जमीअन वला तफर्रकू, अल्लाह दी रस्सी नूं मजबूती नाल फड़ लवो ते सारे इकट्ठे हो जाओ, ते जनाब तफरके बाज विच ना पवो, अलग अलग ना हो, सारे इकट्ठे हो जाओ। तो सहाबा इकराम जिहड़े ने ना, समझ उन्होंने भी कोई ना लगी, लेकिन उन्होंने ये पता सी कि अल्लाह दे नबी ने फरमाया है, अल्लाह ने हुक्म दिता है कि मेरे नबी दे सहाबा जदों किसी गल की समझ ना आवे, जदों किसी मसले की समझ ना आवे, तो आमना दे नाल मुहम्मद मुस्तफा दी बारगाह दे अंदर चले जाया करो। इमामुल अंबिया दी खिदमत हाज़िर हो गए, या रसूल अल्लाह असां ये पढ़िया है, अल्लाह दा कुरान है, साडी समझ में नहीं आई, साडी अकल दा फेर हो सकदा है, अल्लाह दे कुरान दा कुछ तो मतलब है ना। सोनिया अल्लाह दी रस्सी केड़ी है? इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा दे लब खोले। इमामुल अंबिया अलैहिस्सलाम ने फरमाया, ओ कायनात वालियो, अल्लाह ने फरमाया अल्लाह दी रस्सी नूं मजबूती दे नाल फड़ लवो। हुण ओ रस्सी केड़ी है? मेरे आका इमामुल अंबिया ने फरमाया, आओ मेरे गुलामो मैं तुहानूं दसना वा ओ रस्सी केड़ी है। मेरे आका ने फरमाया, एक दा नाम कुरान है, दूजी दा नाम मुस्तफा दी आन है। फरमाया उस रस्सी दा मुराद उस रस्सी तो मुराद एक दा नाम कुरान है, दूसरी दा नाम मुस्तफा दी आन है। इमामुल अंबिया अलैहिस्सलाम ने जनाब इमामुल अंबिया अलैहिस्सलाम ने हज्जतुल विदा दे मौका ते मेरे आका ने फरमाया, कायनात वालियो ऐ लोगो, मैं तुहाडे दरमियान एक कुरान छड़ के जा रहा, दूसरा मुस्तफा दी आन छड़ के जा रहा वा। इन्हां दा दामन मजबूती दे नाल फड़ लविया जे, तुसी गुमराह ना होवोगे। कुरान पढ़िया जे, कुरान दे औरात गर्दानी करिया जे, कुरान ते पढ़ के उहदे ते अमल करिया जे, कुरान करीम दे उत्ते अमल करके अपनी जिंदगी बेहतर कर लविया जे, मेरे मुस्तफा दी आन दे नाल प्यार कर लविया जे। मैं तुहानूं सर्टिफिकेट दे रहा वा, तुसी गुमराह नहीं होवोगे, अल्लाह तुहानूं हिदायत याफ्ता लोगों में जुबान फरमा देगा। तो सामीने मोहतरम, अल्लाह ने फरमाया वातसिमू बिहब्लिल्लाह। एक बात रोक के अर्ज करना चाहना, मेरे आका ने फरमाया और रस्सी तो मुराद कुरान है, नबी दी आल है। हाले इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ये फरमा सकते सन, क्योंकि कुरान पढ़िए हदीस पढ़िए ते तमाम जमातां दे विचों सहाबा दी जमात आला, कुछ बोलो ना, तमाम जमातां दे विचों सहाबा दी जमात आला, सहाबा दी जमात सब तो अफजल, सब तो आला, बाकिरदार, बावकार, सब तो सच्ची, सब तो सुच्ची, अल्लाह की जमात, अल्लाह नाल मुहब्बत करने वाले, अल्लाह की रज़ा दा सर्टिफिकेट लैण वाली जमात सहाबा की जमात है। इमामुल अंबिया ये भी कह सकते सन, लोगो मैं तुहाडे दरमियान सहाबा छड्ड के जा रहा, मैं तुहाडे दरमियान कुरान छड्ड के जा रहा, लेकिन इमामुल अंबिया ने जमात सच्ची है, लोग सच्चे ने, सर्टिफिकेट का जनाब इन्हां नूं रज़ा दा सर्टिफिकेट लभ चुकिया है, लेकिन इमामुल अंबिया ने यह नहीं आखिया कि मैं तुहाडे दरमियान सहाबा छड्ड के जा रहा, कुरान छड्ड के जा रहा,
کیوں نہیں آکھیا؟ کیونکہ میرے آقا امام الانبیاء نو پتہ سی کہ بظاہر تے میں دنیا تو چلا جانا ہے، میرا جو وصال ہو گیا میرے تو بعد صحابہ کوئی 100 سال زندہ رہے گا، کوئی 50 سال زندہ رہے گا، کوئی 10 سال زندہ رہے گا، کوئی 100-150 سال تک زندہ رہے گا، صحابہ بظاہر ختم ہو جان گے، صحابہ بظاہر تے فوت ہو جان گے۔ ایک قرآن دا تے صحابہ دا ساتھ جڑا ہے قیامت تک نال جناب ایک قائم نہیں رہنا، صحابہ اور قرآن دا ایک جڑا ساتھ ایک ختم ہو جائے گا۔ میرے آقا نے اس بات سے فرمایا کہ میں تواڈے درمیان قرآن چھڑ کے جا رہا، اپنے نبی دی اپنی آل چھڑ کے جا رہا۔ کیوں؟ میرے آقا امام الانبیاء کو پتہ سی میرا وصال ہو گیا کہ جناب میری سیٹ سے میرے تو بعد جناب علی آ جائے گا، میری آل میں علی آئے گا، علی ٹر گیا، علی تو بعد حسن آ جائے گا، حسن تو بعد حسین آئے گا، حسین تو بعد امام زین العابدین آئے گا، امام زین العابدین تو بعد امام باقر آئے گا، امام باقر تو بعد امام جعفر صادق ہوں گے۔ تمام وقت گزرتے گزرتے امام مہدی ہوں گے۔ قیامت آ سکتی ہے، نہ قرآن ختم ہو سکتا ہے، نہ نبی دی آل ختم ہو سکتی ہے، نہ قرآن ختم ہو سکتا ہے تے نہ نبی دی بولو نہ نبی دی آل ختم ہو سکتی ہے۔ اس بات سے فرمایا لوگوں کائنات والے ہو، میں تواڈے درمیان ایک قرآن چھڈ کے جا رہا تے ایک اپنی بولو اپنی آل چھڈ کے جا رہا۔ ایک گل یاد رکھیا جی، آل دا ذکر ہر بندے دے مقدراں چ نہیں، ہر بندے دے مقدراں چ نہیں کہ آل دا ذکر انہیں ہی سننا ہے، انہیں ہی کرنا ہے جڑا ایتھوں پاک ہویا تے ایتھوں پاک ہویا، جدا دماغ پاک ہوئے، جدا سینہ پاک ہوئے، جدی زبان پاک ہوئے، اے ذکر اونا دی زبان اتنے ہوندہ ہے۔ پلید بندہ تے جناب انہاں دے نیڑے فرق بھی نہیں سکدا۔ اے تسی علی علی کر دے ہو، تسی جناب سرکار دی آل دا ذکر کر دے ہو، لوگ جو میں مرضی آکھن، میرے تے لوگ لاندے نے فتوے کہ اے جناب حافظ صاحب تے شیعہ ہو گئے نے، حافظ صاحب تے شیعہ نو راضی کر دینے۔ میں لعنت بھیجنا اس بندے ہوتے جڑا کھائے اہل سنت دا تے راضی شیعہ نو کر کے جائے۔ نا میں اپنے عقیدے کی ترجمانی کرنا وا، کسی نو چنگی گل لگدی ہے تے بسم اللہ، کسی نو کوڑی لگدی ہے تے بسم اللہ، جدو کھاندا اہل سنت دا وا تے جناب گین بھی اہل سنت ہی کھا کے جاواں گا۔ اللہ کیوں؟ کیونکہ علی علی کرنے واسطے حضرت ابوبکر صدیق نو بھونکنا ضروری نہیں، علی علی کرنے واسطے عمر فاروق نو بھونکنا ضروری نہیں، حضرت علی علی کرنے واسطے عثمان غنی نو بھونکنا ضروری نہیں، علی علی کرنے واسطے صحابہ نو بھونکنا ضروری نہیں۔ اسی علی علی کرنے ہاں، حضرت ابوبکر صدیق دے پیراں نو چوم کے علی علی کرنے ہاں، عمر فاروق دے قدماں نو چوم کے علی علی کرنے ہاں، عثمان غنی دے قدماں نو چوم کے اسی علی علی کرنے ہاں۔ اسی اینج کہہ لو سادہ کر جاواں، اور اسی ٹن ہو کے علی علی نہیں کرتے، اسی تے باوضو ہو کے علی علی کرنے والے ہاں، اسی باوضو ہو کے علی علی کرنے والے ہاں۔ تو سامعین محترم، اسی تے جناب اے نہیں کہ جناب اسی صحابہ دی آڑ وچ اہل بیت دے بے ادب ہو جائیے تے اہل بیت دی آڑ کے صحابہ دے بے ادب ہو جائیے، نا اسی صحابہ نو بھی منن والے ہاں، نبی دی آڑ نو بھی منن والے ہاں، اسی سارے دے در دے غلام ہاں۔ تو سامعین محترم، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ، اللہ کی رسی نو مضبوطی نال پھڑ لو۔ او رسی ایک اللہ دا قرآن ہے، دوسری مصطفیٰ دی آل ہے۔ اونچی بولو سبحان اللہ۔ سامعین محترم، او سے آل دے متعلق اللہ رب العالمین نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا، انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ اللہ نے ارادہ فرمایا ہے، اللہ انہاں تو پلیتی نو دور کر لوے، انہاں تو پلیتی نو دور کر لوے۔ توجہ رکھیا جے، ایک لفظی ترجمہ ایک جناب اہل علم نے ترجمہ کیتا ہے، اللہ نے ارادہ کیتا پلیتی نو انہاں تو دور کر دیتا جاوے۔ دوسرا معنی اہل عشق نے کیتا ہے کہ انہاں نو جناب پلیتی نو انہاں تو دور رہن دا حکم دیتا جاوے۔ جویں کپڑا پلید ہو جائے کپڑے نو پاک کیتا جاندا ہے، اے جناب جسم ناپاک ہو جائے جسم نو پاک کیتا جاتا ہے، لیکن یہ مسیحتاں جیڑیاں نے یہ پاک کیتیاں نہیں بلکہ پاک رکھیاں جاندیاں۔
اہل بیت نو پاک رکھیا جائے، اہل بیت نو صاف رکھیا جائے، جنہیں صاف رکھن دا حق ہے۔ سامعین محترم، نبی دی آل دے متعلق اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر تجھے مقام دے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى وَمَقَامِ الْآخَرِ۔ میرے رب العالمین نے فرمایا سلام علی سامعین محترم فرمایا خبردار پلیتی نبی دے گھر والے نے نیڑے نہیں ہو جانا حکم دیتا پلیتی دور ہے مینوں حکم ہے پلیتی تو دور رہا تانوں حکم ہے پلیتی تو دور رہو خبردار پلیتی دے نیڑے بولو تے صحیح نہ یار پلیتی دے نیڑے نہیں جانا تے پلیتی نو نبی دے گھر والے نے متعلق حکم ہے خبردار نبی دے گھر والے دے نیڑے دور نہیں جانا دور ہے تو سامعین محترم تو امام الانبیاء علیہ السلام دے دیوانیوں پروانیوں میرے مصطفیٰ کریم دے غلاموں آج آپ احباب دی خدمت دے اندر حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم دا سی ذکر کرنا چاہنے ہیں
تو حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم تشریف فرمانے کہ حضور کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے کول نا ایک وفد آیا. سوچیا جی ذرا, کیونکہ جدوں بندے نو کسی نال پیار ہوئے نا, محبت ہوئے, کہ اس بندے نو کوئی بندہ آندا تو میرا جگر ہے, کوئی بندہ آندا تو میری جان ہے, کوئی بندہ آندا جناب میرا تو دل ہے, میرے گردے میں تو جناب میری آنکھیں, تو میرا جناب سب کچھ ہی ہے. جدوں محبت ہوئے کہ لیکن محبت دی انتہا درجے دی جڑی گل ہے نا, وہ بندہ کسی نوں آندا ہے کہ یار تو تے میری جان تو بھی ود کے میرے قریب ہے, تو تے میری جان ہے. جدوں بندہ کسی نال اتنی محبت کردا ہے نا, آندا تو میری جان ہے. کی آندا ہے تو میری تے دنیا دی جان, دنیا دی میری تے تواڈے وعدے کولو قرار, تسی میرے نال پیار کرو میں تہاڈے نال کرنا وا. یہ دکھاوا ہو سکتا ہے, جھوٹ ہو سکتا ہے, لیکن وہ لب دے وچوں اے میرے آقا امام الانبیاء دے لباں دے وچوں نکلی ہے, جتوں جدوں کوئی شے نکلدی ہے, جدوں کوئی لفظ نکلدے نے, یا حدیث بن جاندی ہے یا رب دا قرآن بن جاندا ہے. وما ينطق عن الهوى. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول نا ایک دفعہ نسائی شریف دے حدیث پا کے قبیلہ بنو حلیہ دے کچھ لوگ آ گئے. انہوں نے نا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نال بغاوت دا اعلان کیتا کہ اسی تہاڈا کلمہ نہیں پڑھدے, اسی تہاڈے مخالف چلیں گے. تو امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اگر تسی یہ چاہتے ہو کہ تہاڈی امان آ جائے, تسی امن وچ آ جاؤ, تو کلمہ پڑھ لو, اسلام وچ داخل ہو جاؤ, ورنہ میں تہاڈے اوتے ایک ایسے بندے نو مسلط کراں گا, ایسے بندے نو تہاڈے ول گھلاں گا جڑا جا کے تہانوں نیست و نبود کر دے گا, تیغ کر دے گا, تہاڈیاں بیویاں نو بیوہ کر دے گا, تہاڈے بچیاں نو یتیم کر دے گا, تہاڈے اموال نو اپنے اموال بنا لے گا, تہانوں ختم کر دے گا. تو سامعین محترم, میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بندہ ہوے او میری جان دی طرح ہے, جویں او میری جان دا ٹوٹا ہے نا, اینج او بندہ مینوں اینج پیارا لگدا ہے. اونچی بولو سبحان اللہ. تو سامعین محترم, امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں فرمایا او بندہ جیڑا میں تواڈے والے کلن والا وا, جیڑا بندہ میری جان تو بھی زیادہ میرے محبت والا ہے, میری جان دی طرح ہے, میری ذات دی طرح ہے. جناب حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ جڑے نے آپ کہندے نے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے کر کے دیکھیا, کہندے حضرت مولا علی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی نالین میرے آقا دی جوتی مبارک نو تروپے لا رہے نے, گنڈ رہے نے, صحیح کر رہے نے, او دی جناب دی مرمتی کر رہے نے. سامعین محترم, حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ کہندے نے لوگو او جڑا بندہ جڑا امام الانبیاء نو اپنی جان دی طرح ہے, او بندہ کوئی ہور نہیں, او نبی دا ویر ہے, او انہاں سنیاں دا پیر ہے, او مولا علی ہے. او جڑا نبی دی جان دی طرح ہے, جڑا نبی نو اپنی ذات دی طرح ہے. دوجی روایت سنانا چاہنا وا, قبیلہ بنو ثقیف دا وفد امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے کول آیا. ریاض النظرہ میرے سامنے کتاب موجود ہے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے جدوں او قبیلہ بنو ثقیف دا وفد آیا, امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے انہاں نوں اسلام دی دعوت پیش فرمائی. فرمایا اسلام قبول کر لو. اگر تساں اسلام قبول نہ کیتا, پہلی نمبر تے گل ہے اسلام تسی قبول کر لو, میں تانوں ضامن دینا وا, میں تانوں ضمانت دینا وا, میں ضامن بن جانا وا. قولوا لا
سنیا میرا جناب فخر دے نال خوشی دے نال سینہ چوڑا ہو گیا آپ فرماندے نے اس دن تو بعد کبھی بھی مینوں امارت دی خواہش نہیں میرے سینے دے اندر پیدا ہوئی کہندے نے کیونکہ میرا دل کیتا کیونکہ مینوں انج لگدا سی جویں اللہ دا نبی میرے والے اشارہ کرے گا کہ میں تانوں اس بندے نوں کھلن واواں جڑا بندہ میری جان دی طرح میری ذات دی طرح میرے وچوں میں او دے وچوں عمر فاروق کہندے نے میرے دل وچ خوش فہمی پیدا ہو گئی شاید میرے آقا میرا نام لے دین لیکن حضرت عمر فاروق کہندے نے اج لوگ انہاں دی دشمنیاں بیان کردے نے اج لوگ انہاں دی مخالفتاں بیان کردے نے نا نا سنیو شان علی دی ہے تے زبان عمر فاروق دی ہے حضرت عمر فاروق بول گیا نے لوگو او بندہ میں نہیں جس بندے دے متعلق امام الانبیاء نے فرمایا میری جان دی طرح ہے میری ذات دی طرح ہے میرے وچوں ہے میرے آقا نے مینوں نہیں آکھیا بلکہ ایک کونے دے اندر اللہ دا پیارا ولی تمام ولیاں دا تاجدار میرے آقا دا ویر علی صحابہ دا مشیر علی سنیاں دا پیر علی حضرت مولا علی تشریف فرمانے میرے آقا نے فرمایا او علی جڑا ہے او میری جان دی طرح ہے او میری ذات دی طرح ہے او میرے وچوں ہے میں او دے وچوں فرمایا میں بولو میں او دے وچوں تے او میرے وچوں میں تو سامنے محترم دشمنی ہوندی کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یہ حدیث اگے بیان کرتے سن کدی بھی نہیں انہاں دسیا کائنات والے اسی دشمن دی اس تے محبت والے ہیں روح ما بینہم اس تے پیار والے ہیں اسی تے محبت والے ہیں اسی دوران ایک دفعہ نا ایک اور حدیث سنو کیونکہ وقت تھوڑا گلاں زیادہ کرنا چاہنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف فرما لے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کائنات والے ہو کل قیامت والے دن نا نجات او دی ہونی ہے نجات او دی ہونی ہے ہن تے ذہن وچ سوال آندا ہے گا کہ جڑا چوکیا نمازاں پڑھدا ہوے گا او دی نجات ہونی ہے جڑا چوکیا حج کردا ہوے گا او دی زکات ہونی ہے او دی نجات ہونی ہے جڑا زکاتاں دے گا او دی نجات ہونی ہے روزے رکھدا ہوے گا او دی نجات ہونی ہے نہیں بلکہ میرے آقا امام الانبیاء نے فرمایا نجات او دی ہونی ہے جڑا کل قیامت والے دن میرے جھنڈے دے تھلے ہوے گا اچھی بولو سبحان اللہ جڑا بندہ میرے جھنڈے دے بولو تے سنا جڑا بندہ میرے جھنڈے دے تھلے ہوے گا صحابہ نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کہ پتہ لگ گیا کہ تہاڈا جھنڈا ہوے گا تہاڈا جھنڈا ہوے گا لیکن یا رسول اللہ سانو یہ دس دیو کہ وہ جھنڈا جڑا نا او دا نام کی ہوے گا جی دنیا کی مثال ہے پیپل پارٹی کا جھنڈا ہے نون لیگ کا جھنڈا ہے جناب لبیک کا جھنڈا ہے فلاں پارٹی کا جھنڈا ہے جھنڈیاں دا نام ہوندے نے نا میرے آقا نے فرمایا ہاں جھنڈے دا نام ہوئے گا اس جھنڈے دا نام ہوئے گا لواء الحمد حمد والا جھنڈا لواء نے جھنڈے نو حمد یعنی کہ حمد والا جھنڈا یا رسول اللہ او دے اوتے لکھیا کی ہوئے گا یا رسول اللہ تے سارے نبیاں دے 1,24,000 کموں پیش نبی ہون گے ہر نبی کول جھنڈا ہونا ہے تے سانوں کیویں پتہ لگے گا تہاڈا جھنڈا ہے جے میرے آقا نے فرمایا اوتے لکھیا ہوئے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ پوچھن دی لوڑ نہیں پوے گی ابھی پتہ لگ جائے گا کہ یہ جھنڈا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا جھنڈا ہے یا رسول اللہ او دا رنگ کی ہوئے گا او کالا ہوئے گا او چٹا ہوئے گا او نیلا ہوئے گا او پیلا ہوئے گا او کس رنگ دا جھنڈا ہوئے گا میرے آقا نے فرمایا او میرا جھنڈا سبز رنگ دا ہوئے گا سبز رنگ دا جھنڈا ہوئے گا یا رسول اللہ پھر وہ لمبا چوڑا کنا تو آپ دی امت بڑی وڈی ہے جھنڈے تے ایڈے ہوندے نے انہاں جھنڈے ہون گے کوئی فٹ دا 2 فٹ دا 4 فٹ دا 10 فٹ دا 15 فٹ دا یا رسول اللہ وہ جھنڈا کڈا ہوئے گا میرے آقا نے فرمایا او دا ایک پلو مغرب وچ ہوے گا دوجا پلو مشرق دے اندر ہوے گا ایڈا بڑا ہوے گا ایک جانب وہ دی مغرب کے اندر ہوے گی دوسری سائیڈ وہ دی مشرق کے اندر ہوے گی تے نجات اس بندے دی ہوے گی جڑا وہ جھنڈے دے تھلے آ جاوے گا صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ یہ تے سمجھ وچ آ گئی
کہ جھنڈے کا رنگ بھی وہ پتہ لگ گیا, جھنڈے کا نام بھی پتہ لگ گیا, اتنے جو لکھنا وہ بھی پتہ لگ گیا, تے نجات بھی وہی ہو گئی. تے یہ جھنڈا جہا ہے نا, کیونکہ بادشاہ لوگ تو جھنڈے نہیں نا اپنے پھڑتے, وہ تو پھڑتے ہیں اگے غلام, وہ تو پھڑتے نا اگے جناب انہوں نے سپاہ سالار جھنڈے لا کے اگے ٹرتے ہیں. تو سونے کل قیامت والے دن وہ جڑا لواء الحمد کا جھنڈا ہوگا نا سونے وہ کدے ہاتھ میں ہوگا؟ امام الانبیاء نے فرمایا وہ جھنڈا جڑا نا میں حضرت مولا علی کے ہاتھ میں دیتا ہوگا. وہ جھنڈا علی کے ہاتھ میں ہوگا, مولا علی اس جھنڈے نو تھامیا ہوگا. تو سامنے محترم جب تسی محبت نال جملہ بولو سبحان اللہ دا, اگلی گل میں دسنا وا نا محبت نال تو بازواں نو لہرا کے پیار نال محبت نال بولو سبحان اللہ. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جس فرمایا قیامت والے دن نجات اس بندے دی ہوے گی جڑا میرے جھنڈے تے تھلے آ جاوے گا. اس جھنڈے دا نام لواء الحمد ہوے گا, اوتے کلمہ لکھیا ہوے گا, اودے جناب رنگ سبز رنگ دا ہوے گا, اودا ایک حصہ مغرب دے اندر دوجا مشرق دے اندر ہوے گا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد کیتا فرما دیتا وہ جھنڈا علی دے ہاتھ وچ ہوے گا. جناب صحابہ کرام دے وچ جناب حضرت ابوبکر صدیق بیٹھے ہوئے نے. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہاں میں ایک لفظ کا ذمہ دار ہوں. جتنی دیر تک میری زندگی ہے میں اپنی گل تو مکر نہیں سکتا, کیونکہ کیمرے کی اکھ ریکارڈ بھی کر دیے, میں مکرنا بھی چاہواں تے مکر نہیں سکتا. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے, کھڑے ہو کے این کر کے باواں کھول دتیاں نے, اے علی آ میرے سینے دے نال لگ جا, نبی نے تینوں اپنے جھنڈے دا وارث بنا دتا ہے. آ میرے سینے دے نال لگ جا, نبی نے تینوں اپنے جھنڈے دا وارث بنا دتا ہے. سامنے محترم حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم حضرت جناب ابوبکر صدیق دے سینے دے نال لگ گئے, پیار نال آپ نے سینے دے نال لایا. جدوں تھوڑا جا پیچھے ہوئے حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم نے آکھیا اے ابوبکر صدیق میں باواں میں کھولنا وا, آ ہن تو میرے سینے دے نال لگ جا. ہاں میں اپنے عقیدے دی ترجمانی کر جاواں. مولا علی نے آکھیا میرے سینے دے نال لگ جا. آپ نے آکھیا ایدی وجہ کی ہے؟ آپ نے فرمایا پہلے سینے دے نال تے لگو نا. ہن حضرت مولا علی نے باواں کھولیاں نے, سینے دے نال حضرت ابوبکر صدیق لگ گئے نے. اگلا جملہ سن کے تو سنیا نے سبحان اللہ آیا تھی. تاجدار صداقت بھی اگلوں دا جملہ آن لگا, اگر سبحان اللہ دی آواز نہ آئی مینوں تکلیف ہوے گی. حضرت مولا علی نے آکھیا تساں مینوں مبارک دتی ہے کہ مینوں نبی نے جھنڈے دا وارث بنایا ہے. اج سینے دے نال تانوں تاں لایا ہے, تانوں مبارک تاں دتی ہے. او زبان دے وچوں جس زبان وچوں تساں سنیا ہے اللہ دے نبی نے مینوں جھنڈے دا وارث بنایا ہے, میں بھی اسے نبی دی زبان وچوں سنیا ہے جس نبی نے مینوں جھنڈے دا وارث بنایا ہے, اسے نبی نے تینوں مسلے دا وارث بنایا. میرے آقا نے فرمایا لوگ سن لو, علی میرے جھنڈے دا وارث ہے, ابوبکر میرے مسلے دا وارث ہے. ابو بکر میرے بولو سی ابو بکر میرے جھنڈے دا وارث ہے. اسی تے علی علی کرنے ہاں حضرت ابو بکر صدیق دے قدماں نوں چوم کے, اسی تے علی علی کرنے ہاں عثمان غنی دے قدماں نوں چوم کے, اسی تے علی علی کرنے ہاں عمر فاروق دے قدماں نوں چوم کے. علی علی کرنا صحابہ کرام دی محبت لے کے, علی علی کیتا ہی قبول ہونا ہے. علی علی کرنا دونوں کی علی علی کرنا کوئی کسی بات اندر نہیں لکھیا. علی علی اسی سنی کرنے ہاں جناب, ایک ہاتھ وچ قرآن ہوتا ہے, دوسری ہاتھ کے اندر نبی دی آل دا دامن ہوتا ہے. باوضو ہو گیا اسی صحابہ دا بھی ذکر کرنے والے ہیں, علی علی بھی کرنے والے ہیں. تے جدوں صحابہ دا ذکر تے علی دا ذکر جدوں اکٹھیاں کریے نا ادو این کہنے دا کہ مصطفیٰ کے صحابہ سبھی محترم, مل کے کہہ لو مصطفیٰ کے صحابہ سبھی محترم. اگلا جملہ تساں کہنا ہے کیا بات, کی کہنا ہے کیا بات, تساں بھی سینے دے نال کہنا ہے, ٹھڈ لا کے کہنا ہے مصطفیٰ کے صحابہ سبھی محترم, یار غار نبی تیری ہے
تو نے سب کچھ لٹایا نبی کے لیے، بول تو نے سب کچھ لٹایا، تو نے سب کچھ لٹایا نبی کے لیے، جان سارے نبی تیری، کیا بات ہے جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ، وہ جیسے نبیوں، وہ جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ، اے صحابہ میں آلہ تیرا مرتبہ، جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ، اے صحابہ میں آلہ تیرا مرتبہ۔ سنیں جی، تو مولا علی کا ہے پیشوا، تو مولا علی کا بھی ہے پیشوا، غم گسارے نبی تیری ہے، تو مولا علی کا بھی ہے پیشوا۔ محبت نال پتہ لگ جائے اے اہل بیت نو بھی منن والے نے، صحابہ نو بھی منن والے نے، صدیق دا بھی ادب کرن والے نے، علی دا بھی پیار سینیاں وچ رکھن والے نے، ذرا گونج پہ جائے تو مولا علی کا بھی ہے پیشوا، اے غم گسارے نبی تیری، کیا بات ہے تو مولا علی کا بھی ہے پیشوا۔ ایتھے گونج پہ جائے، کوئی بندہ چپ نہ رہے، پتہ لگے سنی ماں دا دودھ پین والے، یاریاں کھان والے، اہل بیت نال پیار کرن والے، حضور دے صحابہ نال پیار کرن والے بیٹھے نے۔ کسی نے صحابہ نو چھڈ دیتا، کسی نے اہل بیت نو چھڈ دیتا، کسی نے قرآن نو چھڈ دیتا، الحمدللہ قرآن بھی پڑھنے ہاں، اہل بیت نال بھی پیار کرنے ہاں، حضور دے صحابہ نال بھی پیار کرنے ہاں، ازواج رسول دا بھی حیا کرن والے ہاں، او بنات رسول دا بھی ادب تے حیا کرن والے ہاں۔ تو مولا علی کا بھی ہے پیشوا، تو مولا پیشوا، او غم گسارے نبی تیری، کیا بات ہے۔ ایک مرتبہ سارے کہہ وہ مصطفیٰ کے صحابہ سبھی محترم، مصطفیٰ کے صحابہ سبھی محترم، یار غار نبی تیری۔ سامعین محترم، اسی تے انج مننے ہاں، اسی تے انج انہاں نوں مننے ہاں، صحابہ دا بھی ذکر کرنے ہاں تے اہل بیت دا بھی ادب کرنے ہاں۔ صحابہ کرام دی آڑ وچ اہل بیت دے بھی ادب نہیں، اہل بیت دی آڑ وچ صحابہ دے بھی ادب نہیں، صحابہ دی آڑ وچ اہل بیت دے بھی ادب نہیں۔ اسی حضور دی ازواج دا بھی، حضور دی بنات دا بھی، حضور دے اصحاب دا بھی، حضور دی آل دا بھی ادب کرنے ہاں، جدی بھی نسبت حضور دے نال ہو گئی وہ سارے سر دا تاج ہو گیا۔ اونچی بولو سبحان اللہ۔ ہن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اگلی حدیث پاک پڑھنا چاہنا، کملی والے آقا صلی اللہ علیہ وسلم، کتاب میرے سامنے کتاب الفتن، علامہ نعیم بن حماد بہت بڑے محدث نے، انہوں نے اس روایت میں لکھیا، حدیث دا نمبر ہے 261، اس کتاب دا صفحہ نمبر ہے 107 تے 108۔ حدیث پاک میرے سامنے موجود ہے، حضرت عمر بن لبید رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت فرماندے نے کہ ایک پینڈو، ایک دیہات دا بندہ، ایک دیہاتی بندہ، ایک پنڈ دا بندہ حضور صلی اللہ علیہ وسلم دے کول آیا تے انہیں نا ایک اونٹ بیچنا سی۔
میں بڑی گل نہ سادی کر کے آپ سنانا چاہنا وا جی ایک دادا اپنے پوترے نو پا کے کہانی سنائے نا تو ساری زندگی جناب وہ اپنے پوترے نو سنا لیکن دادے کی دسی ہوئی گل انہوں یاد رہی ہے بھولتی جہے نہیں نہ بولتے پہ دعا کرنا گھر جان تو گھر والے بالکل نہ بولن پرن منہ کر چڑھن ویک کے تمہیں پتہ لگے کہ جب گھر والے نہ بولن تو کنی تکلیف ہوتی ہے وہ تھی بھی سارے گھر والے ہو محبت نال بولو سبحان اللہ چپ نہ بویا کرو اج آخری جمعہ مینوں آدھے فاضل فقیراں دا حافظ ہے جی پھٹے چک دیا جے تو میں کہا پھٹے چکا گا نال 2-3 بندے بھی لائے جنا جی نال چکن پھٹے کیونکہ پھٹے تو چکنے پڑنے تو 2-4 نال رل کے تسی چکو گے تو کوئی سبحان اللہ ماشاء اللہ آکھو گے تو میں تو پھٹے چکی جانا وا تسی تھلے کھچ کھچ کے پائی جاندے نہ اٹھن نہیں دینا نہ میں اٹھن کی کوشش کرنا وا تسی کپڑا پھڑ کے تھلے نو کر دے ہو ذرا محبت نال بولو سبحان اللہ پچھوں بھی فلانے جو بھی آواز آئی سبحان اللہ پنڈ کا رہنے والا بندہ دیہاتی بندہ حضور نے ایک اونٹ لے لیا شاہ جی قبلہ اونٹ لے لیا کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے اونٹ میرے کو پیسے کو نہیں ہوں میں لینا ہے ادھار جی یا رسول اللہ ہوں اس گل میں نہ کیا وجہ کہہ کے ادھار لے لینا چاہیے ادھار لیکن میرے آقا نے فرمایا ادھار لے لو لیکن ادھار دینے میں جلدی کریا کرو 10 منٹ کھلو میں آدھے گھنٹے نو آیا پاک لو میں ہنے آیا وہ ہنے جناب وہ 2 مہینے ہنے نہیں آتی اس بندے دی جناب کو واپس آدھے وہ جناب مہینہ لگ جائے وہ 6 مہینے لگ جان وہ مرضی ہے تو 7 مہینے محترم انہوں ترس آ جائے واپس آ جائے مہربانی لیکن ادھار لینا چاہیے نہیں لو لیکن واپس کرنے بھی جلدی کرنی چاہیے کوئی بندہ مقروض مر جائے نا میرے آقا نے فرمایا اگر شہید بھی مر جائے شہید بھی ٹر جائے شہادت کا رتبہ پا کے ٹر جائے انی دیر تک وہ بھی بخشش نہیں ہوتی جنی دیر تک وہ قرض جڑا ادا نہ کیتا جائے وہ جن قرضہ ادا نہ کیتا جائے لیکن کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے اونٹ لے لیا ادھار میرے آقا نے کر لیا وعدہ کارا کر لیا پنجابی وچ کارا کر لیا آخیا کہ فلاں تاریخ نو فلاں دن نو فلاں ٹائم نو آئی تو تیرے پیسے تینوں دے دیاں گا کہنے لگا ٹھیک ہے اللہ دی گل سچی ہے یا اللہ دے نبی دی گل سچی ہے انہاں تو بعد باقی سارے درجے آتے ہیں نا سب تو وڈی گل اللہ دی اس بعد رسول اللہ دی انہوں نے آخیا اللہ دے نبی نے جی آخیا ٹھیک ہے وہ باہر نکلیا نا تو باہر جب نکلیا تو باہر نہ گلی کے نکر دے اتنے نا حضرت مولا علی کھلوتے ہوئے یار علی کا ذکر انج نہیں سننا انج نہیں ذکر سننا جی میں تسی کہہ رہے ہو انج ذکر نہ مینوں آਉਂدا ہے تے نہ مینوں جناب سنان دی اجازت انج علی دا ذکر سنن واسطے کمزور دل بندے دا واسطہ کام نہیں علی دا ذکر سنن واسطے نہ ذکر کرن واسطے بندے دا بہادر ہونا ضروری ہے بندے دا بہادر ہونا ضروری ہے جڑا بندہ بہادر ہے نا جنوں پتہ ہے کہ میں علی دا ذکر کراں گا کہ ہو سکتا میں مر جاواں موت واقعہ ہو جائے نالے ایڈو چنگی موت ہو رہا ہے بھی کوئی نہیں میرے خیال علی علی کردے مر جائے کہ ایڈو وڈی سعادت بھی کوئی نہیں لیکن پھر بھی اگر کوئی لمحہ جین دا جناب کو پروگرام ہے تو اٹھ کے بے شک باہر ہو جاؤ لیکن میرے سامنے وہ بندہ بوے جڑا بہادر ہے جڑا دل گردہ رکھن والا ہے جڑا سینے دے اندر نبی دی آل دا بھی پیار لین والا ہے اور نبی دے صحابہ دا بھی پیار رکھن والا ہے اونچی بولو سبحان اللہ اس بندے نے آخیا حضور ٹھیک ہے میں آواں گا پیسے لے لواں گا گلی دی نکر تے حضرت مولا علی کھلوتے نے آپ نے آخیا ہاں بھی بیلیا کدھر انہوں نے آخیا حضور نے اونٹ دیتا ہے تے پیسے انہوں نے آخیا حضور نے کیتا وعدہ حضور نے کارا کر لیا تے اس واسطے ہن میں کارے تے آواں گا پیسے لواں گا تے واپس آ جاواں گا انہوں نے آخیا حضرت مولا علی کہندے وہ غلطی کر گیا یار وہ تو گل پوری نہیں پوچھ کے آیا ہن واپس جا تو جدو پیسے لین آویں بندے بڑے خوش ہو کے بات سن رہے ہیں تے یہ میں چاہنا کہ بندے کھب کے گل سنن کہ اگر تو پیسے لین جو آویں تے تیرے آن تو پہلے نبی صلی اللہ علیہ وسلم دا وصال ہو گیا تینوں حضور نہ ملے تے تیرے پیسے تے گیا نہ کھو کھاتے تیرے پیسے تے ڈب گئے نہ پھر تینوں پیسے تیرے کون دے گا تے جا پوچھ کے آ انہاں آخیا یار یہ تو گل میرے ذہن میں آئی کو نہیں اللہ دے نبی دے کول واپس بندہ آ گیا کہنے لگا ویکھنا سونیا مہربانی اونٹ سے میں دیتا حضور مجھے غلط نہ سمجھا جے حضور دیکھو نا اونٹ تسی لے لیا تساں آخیا کہ تمہیں پیسے میں دواں گا میں پیسے لین آواں تے آؤندیاں تسی مینوں نہ لبو تو تہاڈا وصال ہو جائے تے میرے پیسے کون مینوں دے گا میرے آقا دے لباں تے نا تبسم آیا مسکراہٹ آئی کسی طرح مسکرا کے بولو سبحان اللہ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سے غلاموں میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے غلام جڑا تیرے کول میں اونٹ لے آئے اودے پیسے میں تینوں دواں گا اگر میں تینوں پیسے نہ دیتے اگر میرا وصال ہو گیا فرمایا قال ابو بکر صدیق تینوں تیرے پیسے یا بکر صدیق
دے دے گا۔ اس بندے نے اینا جملہ سنیا کہ واپس ٹر گیا، گلی دے کونے دے اوتے کھلوتیاں حضرت مولا علی نے اس بندے نو پھر کھڑا کر لیا، کھڑیاں کر کے آپ نے فرمایا ہاں میں بیڑیاں ہون کی گل ہے؟ کہنے لگا حضور میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پیسے تینوں میں دواں گا، اگر میں پیسے نہ دواں میں نہ ہوواں تیرے اونٹ دے پیسے تینوں ابو بکر صدیق دے گا۔ حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم نے فرمایا پھر جلدی کر گیا ہے، چل واپس چلا جاؤ، اگر امام الانبیاء علیہ السلام نہ ہوئے تیرے پیسے تینوں ابو بکر صدیق دے گا، اگر ابو بکر صدیق بھی نہ ہوئے تو تینوں تیرے پیسے کون دے گا؟ وہ بندہ واپس ٹر گیا ہے، واپس جا کے امام الانبیاء دی بارگاہ وچ ہاتھ جوڑدا ہے، عرض کیتی یا رسول اللہ میں تانوں اونٹ دیندا ہے، میرے اونٹ دے پیسے تساں مینوں دینے نے، اگر تسی نہ ہوئے تے میرے اونٹ دے پیسے ابو بکر صدیق نے مینوں دینے نے، اگر ابو بکر صدیق بھی نہ رہیا تے میرے پیسے مینوں کون دے گا؟ میرے آقا امام الانبیاء نے فرمایا پھر تیرے اونٹ دے پیسے تینوں مراد مصطفیٰ حضرت عمر فاروق دے دے گا۔ اس بندے نے اینا جملہ سنیا تے سن کے واپس گیا ہے، اللہ دے نبی دے کولوں سن کے جدوں واپس گیا مولا علی کرم اللہ وجہہ الکریم نے کھڑیا کر لیا، آپ نے آکھیا ہاں بھی میریا ہن دس تینوں کی گل ہے، تینوں اللہ دے نبی نے کی آکھیا ہے؟ او بندہ عرض کردا ہے حضور مینوں اللہ دے نبی نے آکھیا پہلے تینوں پیسے میں دواں گا، اگر میں نہ ہویا تے ابو بکر صدیق دے گا، ابو بکر صدیق نہ ہویا تے تینوں عمر فاروق دے گا۔ آپ نے آکھیا اگر عمر بھی نہ رہیا تے تیرے پیسے تینوں کون دے گا؟ آپ نے اس بندے نو واپس گل دیتا، بندہ واپس اللہ دے نبی دے کول آیا، آ کے اللہ دے نبی نو آکھیا سونیا اگر تسی نہ ہوئے میرے پیسے مینوں ابو بکر صدیق دے گا، ابو بکر صدیق نہ ہویا میرے پیسے مینوں عمر دے گا، اگر عمر بھی نہ ہویا میرے پیسے مینوں کون دے گا؟ میری آقا نے فرمایا قال حقک الی عثمان، تیرے پیسے تینوں میرا عثمان دے دے گا، تینوں تیرے پیسے عثمان دے دے گا۔ جدوں بندہ گل سن کے اللہ دے نبی دے کول گیا، اللہ دے نبی دے کولوں گل سن کے مولا علی ول گیا، مولا علی نے کھڑا کر کے آپ نے آکھیا ہاں میں بیلیا دس کیا اللہ دے نبی نے، اللہ دے نبی نے مینوں آکھیا ہے تیرے پیسے میں دواں گا، اگر میں نہ ہویا تے تیرے پیسے جناب ابو بکر صدیق دے گا، ابو بکر صدیق نہ ہویا تیرے پیسے جناب عمر دے گا، اگر عمر بھی نہ ہویا تیرے پیسے عثمان دے گا۔ حضرت مولا علی نے آکھیا اگر عثمان بھی نہ ہوئے تے تیرے پیسے تینوں کون دے گا؟ جدوں بندہ واپس اللہ دے نبی دے کول گیا، اللہ دے نبی نو جا کے آندا سونیا میرے پیسے تساں مینوں دینے نے، میرے پیسے اگر تسی نہ ہوئے ابو بکر دے گا، اگر ابو بکر نہ ہویا عمر دے گا، اگر عمر نہ ہویا عثمان دے گا، اگر عثمان نہ ہویا میرے پیسے کون دے گا؟ اگلا جملہ سنیا جے، اللہ دے نبی نے فرمایا من حقی قال فعل الذی ارسلک، تیرے پیسے، اگلا جملہ سن کے سبحان اللہ دی آواز ہونی چاہیے، میں پیسے دواں گا، اگر میں نہ ہویا عمر ابو بکر پیسے دے گا، ابو بکر نہ ہویا عمر پیسے دے گا، عمر نہ ہویا عثمان پیسے دے گا، اگر عثمان بھی نہ ہویا تیرے پیسے تینوں او دے گا، وہ جڑا گلی دی نکل کے کھڑیا ہو کے بار بار تینوں اندر پیا گل دے او علی دے گا، وہ علی دے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ دوران تقریر ساری مسجد اندر جو کہ سارے جتنے بھی مہمان نے میں کو خوش آمد واسطے گل نہیں کرتا پیا، توجہ رکھیا جی، دوران تقریر ساری مسجد اندر کیونکہ جتنے بھی سارے باہر کے لوگ نے نا کوئی مہمان مسافر وہ آ کے مینوں پوچھتے ہیں کہ یار وہ کیڑی ہستی ہے کہ جنہوں نے ایڈا سونا اللہ کا گھر بنایا ہے؟ جڑے پنڈ دے انہوں نے تو پتا ہے، جڑے مسافر لوگ ہو، جڑے عقیدت مند لوگ ہو، 7-8 پنڈاں دے ماشاءاللہ بندے جمعہ پڑھن واسطے آندے ہو، اے ساری او بزرگ ہستی تشریف لائے نے بریگیڈیئر صاحب جنہوں نے مسجد بنائی ہے، جنہوں نے مسجد
بنائیے انہاں دی وجہ تو اج انہیں خوبصورت ماحول کے اندر اتنی خوبصورت مسجد کے اندر اسی نماز جمعہ ادا پہ کرنے ہیں تو سامنے محترم دعا کراں گا کہ اللہ رب العالمین انہاں نوں صحت والی لمبی زندگی عطا فرمائے اور جویں سانل ہر قدم تے محبت کرنے والے نے انہاں دے صاحبزادہ سید احسان علی شاہ صاحب میجر صاحب آپ بھی تشریف لے کے پیار کرتے ہیں اس سانل انجی پیار کرتے رہن کہ اے جناب اے محبتاں دا اے سفر انجی جناب قیامت تک رہے یہ سفر اینجی جناب چلتا رہے تسی محبتاں لیندے رہو اسی محبتاں بنتے رہیے تو سامنے محترم میرے آقا نے فرمایا تیرے پیسے تینوں میں دواں گا اگر میں نہ ہویا ابوبکر صدیق دے گا ابوبکر صدیق نہ ہویا عمر فاروق دے گا عمر فاروق نہ ہویا عثمان غنی دے گا عثمان غنی بھی نہ ہویا تے تینوں پیسے وہ دے گا جڑا بار بار تینوں اندر گھڑدا نہ پیا وہ مولا علی دے گا پھر آخری لمحات نے اینڈ کہہ لئیے جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے اور جس پاسے بولو نا جس پاسے میں ٹر محترم عظمت علی شان علی آپ احباب نے سماعت فرمائی اس علی مولا علی کرم اللہ وجہ الکریم دی عظمت میں کی میں بیان کر سکتا ہوں میرے اندر اتنی استطاعت اتنی طاقت نہیں کما حق ہوں میں بیان نہیں کر سکتا کدی تصور رکھ کے سوچا گیا مولا علی کرم اللہ وجہ الکریم ایک سال دے نہیں میرے آقا انہوں نال لے گئے میرے حضور دی پرورش وچ آ گئے ان بچہ جو بولنا سیکھدا نا کہ وہ بچہ جہاں بولدا ہے امی جان جو بولدا ہے ابو جان یہی بولے گا نا یا امی کہے گا یا ابو کہے گا انہیں ایک سال دی عمر حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم امام الانبیاء دے نال ٹر گئے او گو دے کہ جنہاں نے اکھ بھی امام الانبیاء دی گود وچ کھولی ہے جنہ دی پہلی خوراک امام الانبیاء دی لعاب بنی ہے امام الانبیاء ایک سال دی عمر وچ حضرت مولا علی نو گھر لے گئے کدی تصور وچ کدی محبت دے ویڑے وچ بیٹھ کے سوچی تے صحیح نا جدوں حضرت مولا علی نے پہلا جملہ بولیا ہوئے گا کیونکہ کول امی بھی کو نہیں کول ابو بھی کو نہیں کول تے امام الانبیاء پرورش کر دینا گو تے مصطفیٰ دیئے حضرت مولا علی نے وہ جڑا پہلا جملہ بولیا ہوئے گا وہ کی بولیا ہوئے گا وہ کی بولیا ہوئے گا وہ یہی آکھیا ہوئے گا کہ میرے آقا فرمان جو انہوں نے علی کہو اللہ کہو اللہ اپنے بچیاں نے بھی یہ سکھایا کرو اللہ یا لا الہ الا اللہ یا محمد رسول اللہ آکھیا او کی میرا آقا حضرت امام الانبیاء نے پہلا جملہ آپ دے کولو کی بلوایا ہوئے گا تو سامنے محترم جنہوں نے میرے آقا نے فرمایا اے میری جان دی طرح ہے اے میری ذات دی طرح ہے اے میرے بچوں میں اے دے بچوں ہاں علی میرے تو جدا نہیں ہو سکتا میں علی تو جدا نہیں ہو سکتا مولا علی کرم اللہ وجہ الکریم دے متعلق میرے آقا نے فرمایا یا ابو الحسن حسن دے باپ حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم فرمایا کائنات دے درخت کلمہ بن جن کائنات دے دریا سمندر سیاہی بن جائے انسان لکھن والے ہو جن جن لکھن والے ہو جن لکھن والے لکھاری ختم ہو سکتے ہیں کلمہ ختم ہو سکتیاں نے پانی ختم ہو سکتا ہے لیکن حضرت مولا علی دی عظمت شان ختم نہیں ہو سکتی آپ کی عظمت ختم نہیں ہو سکتی بار بار میں دوست صاحب آپ کہہ رہے ہیں کہ ایک میں شعر پڑھ کے میں اپنی حاضری مکمل کرنا چاہنا حاضری مکمل ہے لیکن دوستان دی محبت ہے پھر قسمت یا نصیب حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم دی بارگاہ دے اندر ایک خراج تحسین پیش کر کے بخدا علی سا بندہ نہ ہوا نہ ہے نہ ہوگا بولو بخدا
نہ ہے نہ ہوگا کوئی پھر حرم میں پیدا، کوئی پھر حرم میں پیدا، اور نہ ہوا نہ ہے نہ ہوگا کوئی پھر حرم میں پیدا۔ دلہا خدا کے گھر کا دلہن نبی کے گھر کے، وہ دلہا نبی کے گھر کا دلہن نبی کے گھر کے، دنیا میں ایسا رشتہ، بولو دنیا میں ایسا رشتہ، وہ نہ ہوا نہ ہے نہ ہوگا دنیا کا، دنیا میں ایسا رشتہ۔ ایک مرتبہ کہہ لو بخدا علی سا بندہ، نہ ہوا نہ ہے نہ ہوگا کوئی پھر حرم میں پیدا، نہ ہوا نہ ہے